الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ہوا آئی بڑی گرم ہے، ٹھنڈا نہیں کیتا، پانی رچ پایا، بند کیتا ہے پانی. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، ساڑھے معاشرے دے اندر ہر قدم اصلاح دی بہت ضرورت ہے۔ اسلام دے اندر جتھے بڑے بڑے اہم نیک اعمال نے جنہاں دے کرن دا اللہ نے آرڈر فرمایا، او دے نال ایسے چھوٹے چھوٹے اعمال بھی بہت زیادہ نے کہ جڑے بظاہر تے چھوٹے نے، لیکن انہاں دا اجر، انہاں دا ثواب اور صلہ اللہ نے بہت زیادہ رکھے ہے۔ جس طرح ایک لفظ صلہ رحمی، یہ مطلب ہے کہ صلہ رحمی اپنے رشتہ داراں نال، عزیز و اقارب نال احسان کرنا اور اچھا سلوک کرنا۔ اسلام دے اندر صلہ رحمی دی بڑی اہمیت ہے کہ اپنے والدین نال صلہ رحمی، اپنے بہن اور بھائیاں نال، چاچے تایا ماموں نال، یعنی جتنے بھی عزیز و اقارب یا قریبی رشتہ دار نے، انہاں نال بطور خاص رب العالمین نے احسان کرن دا، صلہ رحمی کرن دا سانو آرڈر فرمایا اور پابند فرمایا۔ اور آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اس حوالے نالی اپنی معروضات اور گزارشات کرنا چاہنا کہ سانو ہمیشہ صلہ رحمی تو کام لینا چاہیے، اور یہی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آپ دی بہت بڑیاں بڑیاں خوبیاں چو اور صفات چو حضور علیہ السلام دی ایک بہت بڑی صفت اور آپ دا وصف بھی یہ ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے ہمیشہ صلہ رحمی فرمائی ہے اور آرڈر فرمایا، اور اپنے عمل تو پھر پیغمبر نے ثابت کر کے دکھایا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہو، اللہ فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا رب العالمین نے آرڈر فرمایا تے پابند فرمایا اے تمام دنیا جہان کے لوگوں اپنے رب تو ڈرتے رہا دے ربکم الذی خلقکم او رب جن نے توانو سارے آنو پیدا فرمایا من نفس واحدت تے اللہ نے ایک جان تو توانو پیدا فرمایا تے پھر اللہ ذوالجلال نے زمین تے سینے تے اللہ نے مرد عورتہ ایک جان جو پیدا کرن دے بعد اللہ نے جوڑا بنایا پھر اس جوڑے تو اللہ نے بہت زیادہ مرد تے بہت زیادہ عورتانو زمین تے پھیلا دیتا ہے اللہ فرماتے ہیں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ ہن تو اڈا حق بندا ہے کہ اپنے رب کولوں ڈردے رہیا دے ہمیشہ اپنے دل وچ اپنے اللہ دا ڈر رکھیا دے کہ جدے نام دا تسی آپس وچ سوال کر دے ہو اور آخری گل جیڑی کیتی ہے نا ایتھے فرمایا وَالْأَرْحَامَ تے اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرتے رہا دے اللہ کولوں ڈردے رہا دے تے نال اپنے عزیز و اقارب دا خیال بھی رکھ دے رہا دے ان اللہ کان علیکم رقیبا رب العالمین نے آرڈر فرمایا اور میں قربان جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن آمنہ دلال علیہ السلام تشریف فرمانے ادھروں ایک آن والا آیا تے آکے سوال کردہ اے محمد صلی اللہ علیہ وسلم ذرا دسو ہم بیان کرو ہاں تسی کون میرے آقا فرماتے نے میں اللہ دا نبی میں اللہ دا نبی ہاں ایک کہن لگا سرکار نبی کون ہوندہ ہے آپ فرماتے نے آنا رسول اللہ میں اللہ دا رسول ہاں میں اللہ دا نبی بھی ہاں تے میں اللہ دا رسول بھی ہاں انہیں پھر سوال کیتا کہن لگا سرکار تواڈی دعوت کی ہے تواڈا پیغام کی ہے تے میرے آقا علیہ السلام فرماندے ہیں آپ نے نا دو گلاں کیتیاں یہ تے سارے سوالانو حل کر دیتا ہے آقا لگا تواڈا پیغام کی ہے تواڈی دعوت کی ہے سرکار اے دسو میرے آقا فرماندے نے میں بتانو توڑن آیا ماں تے دلانو جوڑن آیا ہے کڈا پیارا نبی نے جواب دیتا ہے یہ سارے سوالان دا جواب آ گیا آپ فرماندے نے میں پتانو توڑن آیا ہوں میں دلانو جوڑن آیا ہوں
یعنی میرے پاک نبی نے فرمایا میں صلہ رحمی کرنا آیا، میں لوکانوں توڑن نہیں آیا، میں لوکانوں جوڑن آیا۔ اور تو 5 وقت دا نمازی ہے، پہلی صف دا نمازی ہے، تے سکے پرہانر بائی کاٹے کئی سال گزر گئے نے، لڑائی کا دیئے لو جناب نے رشتہ نہیں مینوں دیتا، پرہان ہے میں دی مار چھڑاں گا پر تینوں میں رشتہ نہیں دے آنگا۔ نکیاں نکیاں گلاں تو مرن جیون اسی تے مکا دینے آئے، پر یار جس نبی دا کلمہ بڑھیا دے، میرے آقا علیہ السلام فرما رہے نے میں دلانوں جوڑنا آیا ماں، میں تو انو قریب کرن آیا ماں، میں نفرت نہیں پھیلان آیا، میں محبتان دا پیغام دے سبق دینا آیا ماں۔ میرے بھائی میرے برادر نکیاں نکیاں گلاں تو در گزر کرنا چاہیے دائے۔ کائنات امام پیغمبر علیہ السلام تشریف فرمان ایک کون والا آیا تے آکے نا حضور کو لو سوال کردہ حضور اے بیان فرماؤ کہ رب العالمین سب تو زیادہ محبوب عمل کیڑا ہے، سب تو زیادہ اللہ نو عمل کیڑا پسند ہے میں کران؟ آپ فرمان دینے پہلے نمبر تے اللہ نو ایمان بڑا پسند ہے، ایمان دی دولت لب جائے تے بہت بڑی خوش نصیبی ہے، اللہ نو ایمان بڑا پسند ہے۔ تے دوجے نمبر تے فاصلۃ الرحم، دوجا عمل اللہ نو اے پسند ہے کہ بندہ صلہ رحمی کرتا رہے، صلہ رحمی اپنے ماڑے غریب رشتہ داران دا خیال رکھدا رہے۔ اور یار کی ہویا جے رب نے تینوں 4 ٹکے بہتے عطا فرما دیتے نے تے ماڑیا غریبہ رشتہ داران رشتہ دار ہی نہیں ہو سمجھدا نا میرے بھائی، جیڑا رب دین تے قادر ہے او واپس لین تے بھی قادر ہے۔ ڈریا کر اللہ ذوالجلال کو لو، یار اسی لکھا کروڑا ویچ کھیلن والے آنو گلیاں دیا ککھاں چ رول دیا ویکھے آئے تے گلیاں دیا ککھاں تو ہونے آنو اسا کروڑا پتی بن دیا بھی اپنیاں اکھاں نال ویکھے آئے۔ اس واسطے ماڑے غریب رشتہ دار جیڑے نے انہاں نال صلہ رحمی تے محبت تے پیار کرنا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے تے جگان دے پیر علیہ السلام فرمان دینے آپ فرمان دینے صحابیو جیڑا بندہ اے چاندہ کہ اللہ میرے رزق اندر اضافہ فرما دے اسیانے جناب کاروبار حالات ایسے نے کہ سارا ٹبر کمانے تے جناب مر کے روٹی نہیں پوری ہوندی ہے، مہنگائی ہو گئی ہے، حالات بڑے خراب ہو گئے تے میرے آقا علیہ السلام فرمان دینے میں تو انو ایسا نسخہ کیمیاں دس دینا میرے آقا فرمان دینے او عمل کریا کرو تو اٹھے تھوڑے رزق ویچ بھی اللہ برکتہ فرما دے گا، تھوڑا بھی ہوئے گا تے برکت والا ہوئے گا۔ اللہ اللہ آقا سونے کنج تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اپنے رشتہ دارانال غریبانال ماڑیانال اپنے رشتہ دارانال صلہ رحمی کردہ اونا نال نیکی کردہ اونا تے احسان کردہ میرے آقا فرمان دینے اے دے تھوڑے رزق وچ بھی اللہ برکتہ فرما دیندہ
رزق تھوڑا ہوئے گا پر برکت والا ہوئے گا. اللہ اے دے رزق اندر برکت بھی فرمان گے, اللہ اے دے رزق اندر اضافہ بھی فرمان گے. کیڑا بندہ جڑا اپنے رشتہ داراں نال صلہ رحمی کردا ہے, اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا. کائنات امام پیغمبر علیہ السلام نے فرمایا, ایک واقعہ پڑھ رہا سا, شیخ عبد الرحمن العریفی سعودی عرب دے اندر الریاض دے اندر ایک عربی شیخ نے ایک کتاب لکھی عربی دے اندر, او دے اندر واقعہ نقل کر دینے. شیخ عبد الرحمن العریفی لکھ دینے, کہنے لگے میں جاننا وا اس بچے نو جیڑا آج کروڑا نہیں ارباں پتی بن گیا ہے. واقعہ بیان کرن لگے بھی ارباں پتی کنج بنے ہیں. شیخ عبد الرحمن لکھ دینے, ایک بچہ باپ فوت ہو گیا, باپ دنیا تو چلا گیا ہے, کلا ہی ماں پیان دا پتر ہے, باپ دنیا تو چلا گیا بچپن دے اندر, 5 بہناں نے کلا پرا اے بھی اجے چھوٹا ہے, کمان والا کوئی نہیں, اللہ دا ہی سہارا بس رہ گیا ہے, غربتہ نے ڈیرا پا لیا ہے. بالآخر ایک جڑا بچہ نا اے محنت کرن لگ پیا, مزدوریاں کرن لگ پیا. یار جدو بندہ محنت کردا ہے کسے میدان میں بھی کرے, رب کسے بھی محنت نو نہیں رکھ دے, اللہ کسے بھی محنت نو ضائع دے نہیں نہ فرمایا کر دے. اے نوجوان یتیم بچہ محنت کرن لگ پیا ہے, مزدوریاں کرن لگ پیا ہے, تے کما کے لے آندا ہے تے ماں نو کھلاندا ہے, تے ماں جمیاں بہناں نو کھلاندا ہے. ماں باپ نال صلہ رحمی سب تو پہلے درجے دیا, ماں دیا خدمتاں بھی کردا ہے, تے جیڑیا یتیم بہناں نے انہاں بہناں نو بھی خدمتاں کرن دیا, کما کے کھلان دیا. یار کل دا بچہ آج گبرو جوان بن گیا ہے, تے محنتاں مزدوریاں کر کے ماں نال صلہ رحمی کرن دیا ہے, اپنی بہناں نال صلہ رحمی کرن دیا ہے. تے شیخ عبد الرحمن لکھ دے نے میں اس بچے نو جاننا وا, ماں دا صلہ رحمی کردا رہیا, تے بہناں نال صلہ رحمی کردا رہیا ہے, تے کل تک مزدوریاں کرن والا بچہ آج الریاض سعودی عرب دے اندر اللہ نے درجنوں سینکڑوں دکاناں تے مارکیٹاں دا اونوں مالک بنا دیتا ہے. اجر ملدا کہ صلہ رحمی ماں نال کر, صلہ رحمی اپنی بہناں نال کر, صلہ رحمی اپنے رشتہ داراں نال کر. اور صلہ رحمی کرن دی وجہ نال اللہ دنیا چ وی رنگ لا دیندے نے, اللہ ذوالجلال رزق اندر اضافہ فرما دیندے نے. میرے آقا فرماندے نے جیڑا بندہ صلہ رحمی کردا ہے نا اللہ اے رزق اندر اضافہ فرما دیندے نے. اللہ میرے تے تواڈے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم. صلہ رحمی دا پیغام نوٹ کر کے لے دو. حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام دے کول تشریف لے آئے. آقا اے جیڑا مسجد نبوی دے سامنے میرا کھجوراں دا باغ ہے نا,
حاجیاں نو پتا ہے کہ مسجد نبوی دا او جڑا حضرت ابو طلحہ انصاری دا باغ سی نا، ہن او باغ والی جگہ بھی مسجد نبوی چ آ گئی ہے، کیونکہ مسجد اتنی وسیع ہو گئی ہے۔ جدو جائیے، جدو اللہ رحمت فرمائے تے سعودی حکومت نو اللہ جزائے خیر عطا فرمائے، وہ جناب ہر دفعہ جا کے ویکھی جاتے مسجد نبوی اور وسیع ہو گئی ہے۔ ہاں دی مکہ پاک اندر حرم دی جگہ دیڑی اور وسیع ہو گئی ہے، اے وسیع ہوندی رہ گئی۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کہن لگے سونےو اے مسجد نبوی دے سامنے میرا کھجوراں دا باغ ہے تے بڑا ہی سنگنا باغ ہے، اے دا پھل بھی بڑا شاندار ہوندا ہے۔ سونےو تسی گواہ ہو جاؤ میں سارا اللہ دے راج دے دیتا ہے۔ حضور فرمان لگے ابو طلحہ مسجد نو باغ دینا ہے تے یہ بھی بڑا ثواب ہے، مدرسے تے خرچ کرنا ہے یہ بھی بڑا اجر ہے، عام غریباں تے خرچ کرنا ہے یہ بھی بڑا اجر ہے۔ پر ابو طلحہ میرا ایک مشورہ ہے، اے باغ اپنے غریب رشتہ داراں وچ ونڈ دے، اپنے غریب رشتہ داراں وچ تقسیم کر دے۔ آقا دا فائدہ کی ہوئے گا؟ فرمایا تینوں ڈبل اجر ملے گا، ڈبل اجر۔ آقا کنج؟ فرمایا ایک تے نیکی کرنا پیا، باغ اللہ دے راج دینا پیا، اے تے اجر ملنا ہی ملنا ہے۔ اے دے نال نال رشتہ دارا نال صلہ رحمی کرن دا بھی اللہ تینوں اجر عطا فرما دے۔ اس واسطے میں پیغام دے آنگا جتھے غریباں تے مسجداں تے مدرسیاں تے خرچ کر دے ہو نا، اے دے نال نال اپنے رشتہ داراں غریباں دا بھی خیال رکھیا کرو، انہاں دا بھی تیار رکھنا چاہیے ہے۔ یار ضروری نہیں کہ جیڑا بندہ لکھا بدی ہے وہی خرچ کرے، نہیں۔ حضور نے فرمایا روزانہ صدقہ کرو، روزانہ 10,000 تنہا لینا نا، یار تو نہیں 500 دین جو گا، روزانہ 5 روپے اللہ دے راہ وچ دے دیا کر، تیرے 10,000 جو برکت ہیں جو ہوئے گی۔ اے اسیانے جناب ساڑھے تے اپنے حالات ایسے نے، انج دیاں گلہ نہ کر، یار زیادہ نہیں تے تھوڑا خرچ کر لیا کر۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ روزانہ بلا ناغا صدقہ کر دے، ہمیں 10 روپے روزانہ خرچ کر دے، میرے آقا فرماندے نے آسمان تو رب نے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے، جڑا اے دے رزق لئی برکت دی دعا کرتا رہندا ہے۔ محنت کرنا ہے، مزدوری کرنا ہے، دیہڑی کرنا ہے، تادوی کچھ اللہ دے راہ وچ دیا کر۔ میرے آقا فرماتے نے ابو طلحہ انصاری اگر اے باغ اپنے رشتہ داراں چ ونڈ دے گا غریباں چ، اللہ تینوں دورا اجر عطا کرے گا۔ تے ابو طلحہ انصاری جلدی نال کہن لگے سونےو تسی گواہ ہو جاؤ، اج دے بعد اس باغ نال میرا کوئی تعلق نہیں، میں اپنے غریب رشتہ داراں نو دے چھڑے آئے۔ میرے بھائی اللہ دا قرآن آندہ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي، اور ڈرو رب کولو، وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، اللہ کولو ڈر دے رہا دے تے نال غریب رشتہ داراں نال صلہ رحمی کر دے رہا دے۔ اے آرڈر دیتا ہے، اللہ ذوالجلال نے پیغام دیتا ہے، کائنات دے امام پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا ہے رب العالمین اپنی رحمتاں فرما دیں جیڑا بندہ صلہ رحمی کر دائے اپنے غریب رشتہ داران دا خیال رکھ دائے کائنات دے امام پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے فرمایا تو معافی مانگنا ہے نا بندیا اپنے رب کو لو معافی مانگنا ہے اللہ میں نو معاف کر دے اللہ میں نو معاف کر دے تے اللہ ذوالجلال فرمان دے میں تینو نسخہ کیمیاں دسنا اپنے رشتہ دارانو معاف تو کریا کر انہاں نال صلہ رحمی تو کردا رہے تے میں کائنات دا رب کہہ رہا ہوں بغیر معافی منگے میں تینو معاف کر دیاں گا میں تینو معاف کر دیاں گا اللہ اللہ میرے آقا علیہ السلام دے صحابی نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ جب مادی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے الزام لگانا منافقہ بے ایمانہ نے مادی عائشہ تے تہمت لگا دیتی ہے اور حضرت مصطح رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے اے بھی منافقاں دیاں گلاں چاہ گئے نے بعض دفعہ بندے نو نہیں پتا لگتا بھلیکھا ہو جاندا ہے بندہ غلط فہمی چ مبتلا ہو جاندا ہے کسی دے بارے بھی ہو سکتا ہے حضرت مصطح انہاں دشمنان اسلام دی گلاں چاہ گئے نے تے مادی عائشہ صدیقہ تے الزام لگ گیا تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نو بڑا غصہ چڑھیا آپ فرماندے نے مصطح جیڑا ہے اے میرا خالہ زاد بھائی بھی لگتا ہے تے ویسے بھی نا حضرت مصطح ماڑے سن غریب سن تے حضرت مصطح دے گھر دا ٹوٹلی خرچہ جناب صدیق نے چکیا ہے حضرت ابو بکر تاجر سن مالدار سن اللہ نے دولت عطا فرمائی ہے تے مصطح غریب سن تے خالہ زاد بھائی سن انہاں دے گھر دا ٹوٹل خرچہ جیڑا ہے او جناب صدیق نے اٹھایا ہے رضی اللہ تعالی عنہ تے جدوں نا حضرت ابو بکر صدیق نو خبراں ملیاں کہ اند میری بیٹی عائشہ تے الزام لگ گیا ہے تے الزام لگان والے دے اندر مصطح میری خالہ داد بھائی جیڑا او بھی مصطح بھی شامل ہے تے حضرت ابو بکر صدیق نو غصہ چڑھیا کہاں لگے مصطح نالے میں تیرے گھر دے خرچے چکے نے تے نال میری بیٹی تے الزام لگا دیتا ہی خبردار آج دے بعد میں تیرا خرچہ بند کر دینا انہاں خرچہ روک دیتا آسمان تو جبریل قرآن لے کے آ گئے آسمان تو اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے والا یعطل اولو الفضل منکم والسعۃ ایوتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا یصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم
جناب صدیق اکبر ہائے ہائے قرآن مصطفیٰ دے نازل ہویا اللہ ذوالجلال فرماندے نے سونیا اپنے صدیق نو کہہ دیو ہاں کد دیا گلاں کرن لگ پیا کوئی گل نہیں جے مستا کولو غلطی ہو گئی ہے آخر تے تہاڈی خالہ دا بیٹا تے میں رب کہہ رہا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا ابو بکر مستانو معاف کر دے ابو بکر مستانو معاف کر دے تے مستا تو درگزر کر دے اے ابو بکر کیا تو پسند نہیں کردا الا تحبونا کیا تو پسند نہیں کرتا این یغفر اللہ لکم کیا ابو بکر تو پسند نہیں کرتا کہ تو مستانو معاف کر دے کائنات دا رب تینو معاف فرما دے گا مستا ادھر دیکھو میرے بل مستا کیا تو پسند نہیں کرتا کہ کائنات دا رب اے ابو بکر کیا تسی راضی نہیں الا تحبونا ابو بکر کیا تسی راضی نہیں تسی مستانو معاف کر دے ہو تے اللہ تو انو معاف فرما دے پتہ لگ دے جیڑا رشتہ دارانو معاف کر دائے اللہ انہوں معاف فرما دیندہ اور نکیاں نکیاں گلاں ایویں نہ پلے بن رہا کرو لو جناب تو اڈا ساڈا مرن جیون موقع آجے کوئی ساڈا تو اڈا تعلق نہیں نہ ساڈے وال آیا دے نہ سی تو اڈے وال آوانگے رشتہ داراں تو درگزر کرو صلہ رحمی کرو تے اللہ بغیر معافی منگن دے اپنی رحمت نال تو انو معاف فرمان دے جان گے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرمان دے نے لا یدخلون الجنت او بندہ رب دے جنت داخل نہیں ہوئے گا آقا کیڑا فرمایا جیڑا رشتہ داریاں توڑ دائے جیڑا رشتہ داریاں توڑ دائے یار کی ہو گیا ہے جے تینوں پرانے کہے ٹائم کو گال کاری دیتی ہے وڈائی ہے وڈے پرانے کو گال کیا ہی دیتی ہے تو تھا ہی مر گیا کہ میرا ایدہ تعلق ہی کوئی نہیں یا کسے ٹائم چھوٹے پرانے کوئی ماڑی موٹی گال ہوئی جاندی ہے کراچ نکی نکی گال تو پرانا مرن چھوڑ مکا دینا نکیاں نکیاں گلان تو پرانا قطع تعلقی کر دینا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے جیڑا بندہ قطع تعلقی کر دے رشتہ داریاں توڑ دائے او بندہ رب دے جنت ویچ داخل نہیں ہوئے گا دعا کرو ہاں اللہ ساڑھے سارے آندے حال تے رحم فرما آمین کہہ دو مل کے ہائے ہائے حضور علیہ السلام دا ایک صحابی نا حضور دے کول آئے آقا ایک پریشانی ہے بے میں اپنے رشتہ دارانا ہمیشہ اچھا سلوک رکھنا میں انہاں نال بڑی صلہ رحمی کرنا پیار کرنا محبت کرنا پر سونیا میرے رشتہ دار جیڑے نے میں پیار کرنا اور نفرت کر دینے میں انہاں نال صلہ رحمی کرنا وہ قطع تعلقی رکھ دینے آقا وہ میری اچھائی دا جواب بھی برائی تے دین دینے تے میں کی کرا میرے آقا فرمان دینے اونا دے برے منصوبیانوں تیرے خلاف اللہ کبھی کامیاب نہیں ہون دے گا تے دوجی گل لیا تو صلہ رحمی کردہ رہ اللہ اپنی رحمت والے فرشتیاں دے ذریعے تیری مدد کردہ ہی روے گا
وہ نہیں نا صلہ رحمی کرتے تے تو کر، اور رشتہ داریاں توڑ دینے تے تو جوڑ. فرمایا اے ہی تے صلہ رحمی ہے کہ او توڑن تے تو جوڑ، او قطع تعلقی کرن تو صلہ رحمی کر. فرمایا اے ہی تے صلہ رحمی ہے، او نا تعلق رکھن تے تو پھر بھی رکھ، ایدہ نام ہے صلہ رحمی. دعا کرو اللہ سانو انج دی صلہ رحمی نصیب فرما دے. حضور علیہ السلام دا فرمانے گرامی، کائنات دے امام پیغمبر علیہ السلام فرمان دینے، آپ جدو مدینہ طیبہ تشریف لے آئے نے، حضور نے نا اپنے صحابہ نو آپ نے پائی پائی بنا دیتا ہے. مدینے آن تو پہلا آپ قبا بستی آئے تے قبا بستی آگے نا جیڑا پہلا خطبہ ارشاد فرمایا آپ فرمان دے میں افس السلام اطعم الطعام واصل الارحام. میرے آقا نے کئی مسائل بیان فرمائے، انہاں جو ایک گل فرمائی ہے واصل الارحام، اور صلہ رحمی کریا کرو صحابیو، صلہ رحمی کریا کرو. نوے نوے ایتھے آیا لوکاں نو ملن ملان دیاں کوشاں کریا کرو. آقا مدینہ طیبہ کے تشریف لے گئے نے، آپ نے نا صحابہ دے درمیان مواخات قائم فرما دیتی، بھائی چارے دی فضا قائم ایک مہاجر ہے ایک انصاری ہے، ایک مہاجر نو لے ہے ایک انصاری نو لے ہے، انہاں دوانوں بھائی بھائی بنا دیتا ہے. اور انہاں دے اندر پھر ایسی محبتہ تے ایسی صلہ رحمی دا کرنٹ نبی نے پیدا فرما دیتا ہے. ایک صحابی نا انصاری ہے، اپنے مہاجر ساتھی نو بلایا، کیا لگے یار مکیوں آئے ہو لٹے پھٹے، پلے تو اڈے شہ کوئی نہیں، انج کرو تسی میرے بھائی ہو، میرے 2 مکان نے، تسی کرائے تے رہ رہے ہو، اے میرے 2 مکان نے، ایک میں رکھ لینا ایک تسی رکھ لو. ہے کسے جیسی اخلاقی جرت ہے کہ تینو رب نے 2 4 5 مکان دیتے نے، تیرا غریب پرا کرائے تے بیٹھا ہے، کدی سوچ آئی یا اللہ پراوا مینو اینا کچھ رب نے دیتا ہے، اب مکان تو ساملا جا رہی جا دعاواں کردہ رہی. ہے کسے جینی اخلاقی جرت؟ پھر صحابی بولے کہنے لگے یار گل سن، اللہ نے مینو 2 بیویاں دا فرمائیاں نے، تیرا نکاح نہیں ہویا، ایک بیوی نو میں طلاق دینا، عدت گزارن دے بعد تو او دے نال نکاح کر کے اپنا گھر وسال ہے. ایدہ نام ہے صلہ رحمی. ہائے ہائے میں تینوں اپنے کاروبار اندر شریک کرنا، ادھر بھی محبت ہے. صحابی نے اے نہیں آکھیا لے آؤ جناب آن جو جو کو جاؤں ہے تے بیگم لبن نہیں ہے سبحان اللہ نکاح ہو جائے گا گھر بس جائے گا، نہیں کہنے لگے اللہ تواڈیاں ساریاں چیزاں وچ برکتاں فرمائے، مینوں تھوڑے جے ادھارے پیسے دے دیو تے نالے مدینے دے مین بازار دا رستہ دس دیو، میں جا کے تجارت کراں گا تے اللہ برکتاں فرما دے گا. اے وے صلہ رحمی، اے وے جوڑنا، اے وے آپس دے اندر محبتاں الفتاں عقیدتاں نو قائم رکھنا. میرے بھائیوں میرے برادر میں کہا کرنا یار او محبت تے او صلہ رحمی شاید ساڑھے آپس اندر سکے پراواں وچ بھی نہیں، اور جیڑی محبت تے جیڑی عقیدت تے جیڑی صلہ رحمی کا کرنٹ میرے مصطفیٰ نے اپنے صحابہ دے اندر پیدا فرما دیتا ہے. حالا کوئی مہاجر نے، کوئی انصاری نے، کوئی کتوں دا رہن والا ہے، کوئی کتوں دا رہن والا ہے، کوئی حبشے تو چل کے آیا ہے، کوئی فارس تو چل کے آیا ہے، کوئی مکہ دا، کوئی مدینے دا، کوئی عرب دا، کوئی کتوں دا، کوئی کتوں دا. پر ویکھ لو
دین دی بناتے ایسے تعلق اور ایسیاں محبتاں مصطفیٰ نے جوڑ دیتیاں نے کہ انہاں صحابہ دے اندر تے آپس اندر محبت ہی محبت پیاری پیارے چاہیدہ ایوے کہ سانو پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی طرح آپس دے اندر محبت اور آپس اندر صلہ رحمی دا جیڑا نظام اور اللہ دا قانون اور فرمان انہوں قائم رکھنا چاہیدہ دنیا دے اندر صلہ رحمی کرانگے کائنات دا رب کہہ رہے ہیں میں اپنی رحمت نال تواڈے سارے آدھے اپنے فضل نال گناہ معاف فرما چڑھا گا میرے بھائیوں میرے برادر اللہ کو دعا ہے اللہ منو تے توانو جو میں مسائل بیان کیتے نے کتاب و سنت دے مطابق سمجھ کے انہاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين